اے زہا دی نماز کہ سورج سوا پیر چلا جائے تو 4 رکعتاں پڑھنیاں یا 8 پڑھنیاں بڑی فضیلت آئی. بہت حضور نے یہ سواب بیان کیتا. صحابہ کرام پڑھتے سی، حضور پڑھتے سی. تو یہ نام صلاۃ الاوابین ہے. اے جڑے مسجداں اشتہار لگے ہوندے نا صلاۃ الاوابین مغرب تو بعد 6 رکعتاں، کوئی نہیں، بالکل حدیث منکر ہے، وہ کوئی ثابت نہیں. مغرب دی نماز تو بعد صرف 2 سنتاں، قصہ ختم ہے. مگر یہ نماز جڑی انہوں آپ نے فرمایا صلاۃ الاوابین حین ترمض الفصال. اوابین اواب دی جمع کہ جڑا آدمی ہر وقت خدا دی طرف جڑا دھیان ہے تے بہت اللہ تو ڈرن والا، یہ نماز صرف وہ پڑھ سکتا. کام کار سے لوگ لگے، دفتراں بہ گئے، دکاناں کھل گئیاں، یہ پڑھنی کوئی سوکھی نہیں. فرمایا ہے جڑے اللہ تو ڈرن والے خدا ترس انہاں دی نماز ہے. تے وقت جڑا اصلی جڑا ہے وہ فرمایا جدو اونٹاں دے بچے جڑے نا انہاں دے بھی پیر سڑنے شروع ہو جان، ریت اینی تپ جائے صحرا دی کہ انہاں دے بھی پیر 9-10 بجے دا وقت اور یہ 11 ساڑھے 11 تک رہندا ہی رہندا ہاں دن ٹرن تو پہلے. بڑا ثواب بیان ہو. مگر اپنی جا تو ہلدیاں ویکھ کے صحابہ کرام ڈر جاندے کہ یار ایک نیک کام جڑا اگے ودا جاندا. صحیح بخاری دے اندر ہے کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھا کہ لوگ مسجد نبی چ آ کے گھراں چ پڑھن لئی بجائے اوتھے آوندے، بہت پڑھ رہا ہے انج معلوم ہوندا جویں کسی فرض نماز دا وقت ہے دنیا آئے. آپ نے لفظ فرمایا ہے یا بدع، یہ بدعت ہے. یعنی اللہ دا رسول دستا رہا کرتے رہے مگر اینا ہی کم اینا ہو گیا زور مسجد آ بڑے لوگ اور باقاعدگی نہ بدعت کہتے. اس تو جڑی گھروں ہی کر دے گلاں داندے جی اچھی گل ہے اور میرے پرا خدا دا نام من یہ سنت حضور دا طریقہ. مگر ذرا تبدیلی ویکھی بھی لوگ زیادہ مواظبت کرنے لگ پے، زیادہ زور دین لگ پے. ابن عمر رضی اللہ نے فرمایا یہ ہن بدعت بنتی جاندی. اس تو نفل نو نفل رکھو، فرض نو فرض رکھو، کدی گڑبڑ نہ کرو ورنہ وہ گل تو اینی معلومنی بھی دین دی نہیں رہنی. اللہ نے جڑیاں حدود بنائیاں انہوں نے توڑنا نہیں چاہیے. ہر شے نو اپنے ہاتھ تے رکھو. اس پاروں صحابہ کرام ایڈے ایڈے وڈے چھڑ دیندے سی، ترک کر دیندے سی انہوں. اور اس تو اگلا مسئلہ ہوں رہ گیا بھی کنیاں نوں کرنی چاہیے. ایک کھلاں بٹورن والے لوگ جڑے آندے گھر دے سارے جی